ملزم کرام صاحب دے لے یاسر خان تمام دوستاں نوں سلام عرض کردے جناب سارے دلہ بھائی ملک ظہیر اوان اور ندی والے حافظ ملک شفیع اوان ویلکم جناب اور ندی بھائی ملک قاسم اوان اور ال شہباز مو بھی ویلکم انہاں نوں بھی اور سارے دوستاں دی جیس تے سب توں پہلے ایک دھمال اس کو عطا دی جیس تے پاک علی دے ویڑے دے وچ پاک علی علی پاک علی دے ویڑے دے وچ نور حسینی چھایا دین نبی دا محسن بن کے آپ حسین آیا دسو فرمائش دی دھمال ہے جناب کی دیو مبارک علی مرتضی بسم اللہ آباد رہو نبی مصطفیٰ نو زہرا دا بڑ کے اوچے نہ گئے چاکے اوتے مولا حسین آ گئے چاکے اوتے مولا حسین آ گئے ہونے قربان سارے زینب دیر تے